بل تائی نہیں۔ اواڈھی دواڈھی میتھوں پچھدے پئین بھئی تریا دیہاڑا تاں ہو گیا اے، تیری سوانی دھر تائی نہیں آئی۔ میں ایویں تاں پچھدا پیا تے اور آ جاویں آ۔ ہن اوتھے اساں تے اماں تے ابے دے گوڈے پھد تے بیٹھی ہیں۔ او گوڈے نہیں نپ کے بیٹھی۔ میرے پیو ماں دی، چلو تینوں پتہ ہی بھئی اماں دی طبیعت زیادہ خراب ہے تے بھرا میرا نہیں آون دیندا پیا۔ گوڈے دی گل نہیں، تیری اپنی جگہ ہے، انہاں دی اپنی جگہ ہے۔ تے اتھے تاں نہیں آون دیندا پیا؟ میرا بھرا نہیں آون دیندا پیا۔ ہاں۔ بھرا نہیں آون دیندا پیا؟ ہاں، او نہیں آون دیندا پیا۔ تے اونوں آس توں مینوں ایہہ دس، جدوں ایڈے لمے دھاگا لس لس تے دتے نے، بھئی آ سامان نائی لتھایا، ایہہ وی جھلو۔ آ بلادری دے ٹوٹا رہے نے، ایہہ وی جھلو۔ آ سانوں جیہڑا فرنیچر پسند آیا، فلانا رشتہ دار پیا آندا، ہن بھرا پیا آندا بڈو، اسی اجے جھلوں تھوئی نہیں سے۔ ہاں، کوئی نہیں گھلو۔ ہیں؟ کوئی نہیں گھلو اجے۔ نہیں، ہاسا انج نہ کر، مینوں انج اٹیک نہ ہو جاوے۔ نہیں، تینوں اٹیک ہوندا، سدھی گل تے بھلا اٹیک ہوندا ہے۔ گل سن، تینوں پتہ ہے میں دل دا مریض ہاں، میرے دل دیاں کوٹھیاں ہلن لگ گئیاں۔ توں کوٹھیاں نوں فی الحال سنبھال نا، نہیں ہلدیاں۔ تے توں ہی نہ پے ٹوکری دے وچ مٹھیائی شٹھیائی تے سعودی دری چھوارے تے اوتھی دے دری شری نسری۔ او میں تالے چ رکھ آئی ہاں، صندوق چ رکھ کے تالا مار آئی ہاں۔ او تالا مار آئی ہے بھئی توں اوتھے لتڑیاں تتدی رہنا ہے، جیہڑا ایتھے آ تے توں تھامنی، ہر شے تاں میں تھامنی آ۔ وڈا سیاݨا ہے۔ اچھا، مینوں ایہہ دس، کھاوݨ دے تاں تیرا خیال ہے، ہر گل پچھ دس لئی ہے، تے کداں کم تے ہی لگا کہ کوئی نہ؟ او تاں میں 22 سال تاں تار تے دتا بھرا نوں، ہیں؟ ہن آ دے تے میرے ستھاں دے آئے تے گھر بھجیا۔ شاباش، شاباش، ستھوں اے سکھاں دے دیہاڑے نہیں آئے، کما کے لے آونا، مینوں خرچہ دیونا ہی تے تاں ہی سکھ آونا ہی۔ ہن خرچہ پیتے بوئے تے تلو تھوڑا پڑاونا، ایتھے آ تے تلو نال وس، وس تے وکھا شریکاں نوں، تاں خرچہ دیونا۔ تے توں وی میرے شریکاں نوں وکھا، جیب بھری رہوے تیری۔ ہیں؟ توں وی میرے شریکاں نوں وکھا نا، جیب بھری رہوے، مینوں او نہ ہووے تری دیوار توں ٹورے ہووے، بھائی فلانے کول منگ کے لایا۔ تینوں گل دسنی آسے تے کل میں دیہاڑی تے لدے آ موں۔ ہاں۔ دواڈیاں ال۔ اچھا۔ او مستری ہتھ ہتھ ریٹ جپا مینوں۔ او میں تیرے خیال دے وچ ہیٹھ چایا ٹوٹا، تے جویں سپیڈ تے سٹیا متھے تے لدا مستری نوں، اوہدا متھا پاس دیا۔ شاباش۔ اس ویلے اتھے نکل کتیا اتھوں، تیرا دھیان سوانی والے۔ ہاں، چنگا کیتا ای، چنگا کیتا ای۔ تے ہور اپنا گل سن۔ جویں سوہنی بنی ہوئی ہے تیری ویڈیو کال تیری۔ Video call? تیری ہنے ویڈیو کال۔ بے مویا، پہلے موبائل تاں اپنا ویکھ۔ موبائل ٹھیک تے میرے کان دے نال ہے، توں۔ تیرا ککھ نہ رہوے، تیرا بٹناں والا موبائل۔ اے بلا خدا دی، بٹناں والے موبائل تے گلاں نہیں ہوندیاں۔ نہ، نہ، سوچی وی نہ۔ اللہ گل سن، جس ویلے ہن میں آونا ہے میں سوہریال، میں میٹن پھد لینی۔ او کی؟ میٹن پھد تے میں تھنا میں تاں اندر وڑدا، مینوں ٹچ موبائل لے تے دے۔ اے تروٹی آ، موت پوے تینوں، سوانیاں نپیندیاں نے، مرد نہیں نپیندے۔ کیوں؟ ہاں، میں پرنی کے آئی آں، میں نپی نہ آئی۔ ہاں، توں تے نپی آ۔ ہاں، کیڈا سیاݨا ہے، کہ میں مٹن نپنی۔ ہلا چلو ٹھیک ہے، کل تائیں تاں آ ہی جاسیں۔ نہیں، نہیں، اجے کوئی نہیں میں آونا۔ ہاں؟ نہ، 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 نہ۔ اجے وجہ تے اے، انہاں نوں پولیس پوݨ والی ہے، یا تاں دا یا لڑدے پئے نو۔ میرا بھرا آہندا میری بہن لوڈی لاڈی ہے، میں کیوں گھلاں؟ تے تیرا بھرا آہندا؟ میری بہن لوڈی لاڈی ہے۔ اچھا۔ ہاں۔ تے ایتھے اسی اوہدی بہن توں مشقت پہ کٹائی نے آ، یا میں دیہاڑیاں تے لائی کھلا۔ اے بھائی، اے دیہاڑیاں نالوں کم ودھ کے۔ ہاں۔ ساورا گھر ایویں ہوندا۔ نہیں تے راتی تی پیا نے، میرا بھرا پیا آہندا توں ویہڑے دی رونق تے۔ ہاں۔ تی آہدا؟ آہدا ای ویہڑے دی رونق ہے، میں تاں اپنی سوہنی بہن نوں نہیں، توں اوتھے ویہڑے دے وچ رچھ نچینی ہے یا باندریاں ڈورو تے نچینی ہے ویہڑے دی رونق تو؟ وے۔ جس دیہاڑے میں آ دیوم نا سوٹا لائے تے سارے تھے دی رونق بنا چھڑساں۔ میری گل سن۔ پیار دیاں گلاں سائے ہن تھوڑا جیہا پیار چ نکلیے۔ کرم والی، 3.5 لکھ روپیہ چایا ہویا۔ اچھا۔ او لایا ہویا۔ تے میں تیری منت کیتی؟ بھرا نوں آکھ ویہڑے دی رونق رسنے 3.5 لکھ دے۔ نہیں تاں سائیاں دے دار اونوں ٹھل۔ او 3 لکھ روپیہ گیا، ہن اس تے پانی پھر گیا ای۔ او دیا تے او تے نہیں لچھن جیہڑے تھردے۔ او ختم ہو گیا، ہن اونوں تاں توں بھل جا۔ ایڈی مہنگی تاں افیم ہی نہیں ہوندی۔ اتنا مہنگا تاں سونا ہی نہیں جتنا بھرا تیرا مل پائی کھلا۔ توں اپنی بہن دو دیہاں دے وچ میں 3 لکھ بھل جاواں۔ توں اپنی بہن دے نا میرے بھرا نوں 3 لکھ، 4 لکھ روپے میں تینوں لے دینی آں۔ چلو میں آندا پیا آہدا۔ ہاں۔ ہن میں ویہنا بھئی بھلا کی ہوندا۔ چلو ٹھیک ہے۔ اوئے ہوئے ہوئے، کھپے۔ بہنو۔ ہاں بھائی۔ اے دسو بھئی کیہدے نال فون تے لگی ہوئی آ؟ آئے۔ ہور کائیں آونا ای، تلو آئی۔ تلو آئی، کی آہندا ہے؟ او آہندا میں آندا پیاں تینوں لون واسطے۔ او میری سن گل، او میں اجے تک جانا کوئی نہ۔ او فون ہن کرے وی نا، تے اونوں آکھیں بھئی میں اجے تک کوئی نہیں آنا، میرا بھرا نہیں آون دیندا۔ میں اونوں آکھیا، ساری گل کیتی موں۔ او پیا آہندا تیرے بھرا تینوں کی کرنا ہے اوتھے؟ گھر آ جا۔ آکھے نہیں گھلیندا تے میں آندا پیاں کہ میں ویہنا مینوں کون رکیندا ہے۔ اونوں آکھ اک واری، اور کوئی نہ، بھرا میرا کدے گیا ہویا شہر۔ ایتھے آ کے مڑ رولا پیسی گیا۔ اتھوں اونوں شک پے جاونا بھئی کوئی نہ کوئی ایویں پھڈل گھتی کھلوتے نے، کوڑ مریندے نے بہن بھرا۔ ہن بس اونوں فون کراں بھئی ہن توں نہ آ۔ اے دسو۔ ہاں۔ دادکے تے نہیں اندر آئے بیٹھے؟ نہیں، فی الحال تو کوئی نہیں۔ اتنی چاہ تو وہی پیندے نو۔ تینوں پتہ میں آپ ہی پینی آں، تھرمس بھر کے رکھنا، میں پیشی والے وقت پکائیساں بیٹھی، ہیں۔ اے ہن توں دادکے دی سائیڈ لیندی پئی، مینوں پتہ دادکے اندر آئے بیٹھے نے۔ ہک تینوں دساں، دادکے ساڈے جیہڑے نا، ہاں، ہے نیں چٹی ٹکر دے۔ چپ کر باؤ، ایویں نہ گلاں کیتیاں کر، منہ کڈھ کے پرائیاں کر بہنا ایں۔ پرائی ہن میں بہن نال گل کردا پیا۔ توں میرے نال گل کریندا پیا ایں۔ اج کل تینوں پتہ اے، کدھاں نوں کن ہوندے نیں، تے ساڈے دادکیاں دے تاں اونویں ہی کن کھلے نیں۔ اوئے توں مینوں ہک گل دا جواب دے۔ ہاں۔ ایہہ دسو، ہاں۔ دادکیاں ول کنی واری گئے، پھپھی ول؟ کتنی واری گئے آں؟ راتی ایڈا کمال دا سالن پکیندے نیں، دل کردا بندہ انگلی وی چٹے۔ اچھا۔ تے دھمی بھاویں آلو گوبھی وی ہووے، ہاں۔ اتنا پانی گھتدے نیں وچ۔ اوئے او جانے، کجھ نہیں ہوندا۔ ہر کسے نوں اپنے گھر دا پتہ ہوندا، توں وی میں منہ پٹا جیا۔ ہن توں مینوں ایہہ دس، ساڈے کول جو آندے نیں، ہاں۔ اسی گوشت پکاویے یا اسی بھاویں انڈا جے بناویے، پانی تاں کدی نہیں وچ پایا۔ تے توں وگ گیا کر، تینوں جے ایڈی سک اے بھئی دادکیاں دے گھروں میں کھاونا اے، تے توں تھرا کے نکل گیا کر۔ انہاں دے گھروں کھا کے ڈھڈ چ پیڑ ہی کرانی اے۔ ڈھڈ چ پیڑ ہی کرانی۔ اللہ ٹھیک اے، میں ویکھ لواں کون کون آیا ہویا۔ ونج، منہ لا لا، مینوں پتہ اے تیرا۔ ہویا نہ ہووے۔ اتنا توں اگوں وڈھیا۔ او تے میں تینوں کاش کے دے گیا منہ، تے توں ایہہ ست مرلے وڈھی کھلوتا پٹھیاں دے۔ پنج مرلے آ، تے ست وڈھی کھلوتا۔ او وڈا بھرا کدے، تیرے نال تے سر دی پیڑ اے۔ اوہنوں آکھیں واجد پیا آہندا یا 3000 روپیہ میرا ہور بندا اے، او مینوں لیا کے دے سٹے۔ کیہڑی شے؟ او گیا ہویا کدے؟ کدے؟ چوگا۔ سمانی یار گیا ہویا؟ مر گئے۔ اس کوئی اوہدے نال وسنا وی آئے۔ او درول 3 سال تک کرتے ہویا نا۔ 3 دن اس کول رہندی، تے 27 دن اودے جا کے رہندی۔ پٹھے تہاڈے مک گئے، پٹھیاں نوں اگوں ہتھ نہیں لاونا۔ ہور توں کدوں لاؤ؟ 3000 روپیہ۔ پیو نوں آکھیں دے کے جا۔ ٹھیک اے؟ ایتھے ہن پٹھیاں دے نیڑے نہ آویں۔ چل جا توں۔ میں کوئی نوں وڈھن دیونے۔ توں جاویں نا، اوہنوں میرے ول گھل۔ حساب نو میں حساب۔ اے رکھ کیوں رہا؟ ہاں جی۔ میں تینوں کم تے رکھیا آہی بھئی کپڑے سلائی کر کے توں سکھ جاسیں۔ میری گل بڑے ڈٹھے آں، پر جیڈا تڑما تلوں توں نکلیا، ایڈا تڑما تاں پورے تھیں چ کوئی نہیں۔ چندا سوہرے دھر میں آیا، مینوں پئی آہندی پچھاوڑے بہو۔ تے میں صحیح آکھیا تینوں۔ اوئے بسم اللہ۔ بسم اللہ۔ روندا کیوں اے؟ اتنا تاں میں اودوں نہ مرونا جدوں ابے دا جنازہ چویا۔ وے چپ کر وے، مینوں وی روینا اے۔ تینوں میں روکیا نہ ہئی بھئی توں نہ۔ دس۔ ہاں۔ ہاں، میں جو تڑمی پرنیا۔ ہاں۔ تے میں سوہریاں دے در بوہے لواونا یا چوراں طرح پچھاوڑے تھلونا؟ تینوں میں منع نہ ہئی کیتا کہ میرا بھرا کاوڑیا ودا ای تے اس تینوں ویکھ لیا نا، تے اس تیری اوویں مٹی چھنڈ چھوڑنی اے، تے تینوں میں منع کیتا ہئی نہ آویں۔ کوئی حق رسائی۔ کاوڑ صحیح اے، مینوں ایہہ تاں دس۔ ایہہ تاں مینوں ہی سمجھ نہیں آندی، اس آکھیا اوہنوں منع کر چا بھئی تینوں لون نہ آوے۔ ہاں، ہن مینوں تجھ تجھ گل یاد آئی اے۔ کہ؟ او مینوں مڑ مڑ آکھے، جس ویلے کپڑے لینے نیں، مینوں نال لے جاونا نیں۔ اوئے حال اوئے۔ یا کاوڑ تاں نہیں؟ ہن مینوں یاد آیا۔ توں اوہدے کپڑے لے آ؟ ہاں۔ کپڑے لے آنی؟ اپنا کپڑے اس لینے ہن میرے یا میں اوہدے لینے؟ میں انہاں دے ول پرنیندا پیا ہاں یا او ساڈے ول پرنیندا پیا؟ تینوں ذاتل اس اپنی بہن دتی اے، ہیں؟ آ کپڑے تاں تیرے نال لے۔ تے تیرا حق بندا ہی کوئی نہ۔ گل سن، ساڈی تے رسائی تیرا، میں کچھا پا تے وگ جاساں دھر، اے لوندی تے چولا میں اوہنوں دینا۔ اے کپڑے او پیسی۔ اوئے، اے او کپڑے ویہندا ہی نہیں اے۔ او ناون والے ہی لنگی نہیں بنیندا تے۔ گل سن۔ ہاں۔ کھبی دت لم۔ ایہو جی گلاں نہ کیتیاں کر، کوئی ویکھ لئی۔ اج کل تینوں پتہ کوئی نہیں اے کہ ایویں کسے ساڈی کدوں ویڈیو بنا لئی تے اگلے نیٹ تے چاڑھ چھوڑنی اے۔ اسی سواݨی مرد آں سن تیرے۔ اوئے، اج کل اے آئی دا زمانہ نکلیا ودا اے۔ ہاں۔ ایں پٹھے سدھے کم ہوندے پئے۔ گل تینوں دساں۔ ہاں۔ راتی تیرا سرہانا نہیں؟ ہاں۔ شیشے والا رتا۔ ہاں۔ اوہنوں سینے نال لا کے روندا رہیا گھنٹہ۔ اوئے حال اوئے، میں کیہڑے توں باجو بھرا آ گیا۔ او سچا، حالانتی آئے تھی پہ تیرے نال مساماں دی یاد آئی بیٹھی۔ اماں ہن اماں گل ٹور لئی۔ اماں تیرا پڑ گیا اے۔ ایہدا مطلب اے توں اماں نوں یاد کریندا، مینوں نہیں کریندا۔ نہیں، نہیں۔ تینوں تیرے نال یاد ہو جے نہ اماں دا تر لیا۔ گل سن، توں جد گھر ویسیں، ہاں۔ توں بھرا نوں کی جا دسیسیں بھئی میں اوتھے کی کھادا، کی پیتا، کی دا دسے؟ میں تے دسنا۔ ہاں۔ دس۔ بھلا اپنی ٹنڈ توں لڑ چیندا؟ نہیں۔ میں ایہہ دسیساں، میرا مزمل جیہڑا سالا دیسی تتڑ لایا ہوندا، اوہنوں انہاں ذبح کیتا۔ ست رنگ دے چاول زردے دے بنے، سیویاں بنیاں، چسٹ بنیا، بریان بنیا، ٹٹا آیا۔ ہور دس، ہور دس شرلا۔ کیڈا چنگا ہے پیا۔ لکھ لعنت اے میرے ہر شخص تے دسی تے۔ بھئی پچھاں پیشاب والی جگہ تے میں بہائی بیٹھی، جتھے سارے تھیں دے بال پیشاب کرن۔ چپ کر، توں میری عزت رکھی نا، کتھائیں میرے وقت آیا تے میں وی تیری عزت رکھ پیساں، توں پریشان نہ ہو۔ ہن توں دس، ہٹ تے جو میں تھیں چ جاساں، وڈھنی دا وڈھنی پچھنے۔ توں تھیں میتھوں بھرا پچھسی، میں تے آکھساں۔ وڑے۔ ہاں۔ تے او تیلی نہیں ہوندی، تیلی؟ ہاں۔ او منہ دے وچ مریندا جاویں۔ اچھا۔ کوئی پچھے سے نے کیوں، تو آکھیں ساہورے گھروں بوٹیاں کھادیاں نا، گوشت کھادا میں کٹے دا۔ اوئے، انہاں نوں ہتھ لا، تیرے بارے پچھن تے توں ہتھ۔ توں آکھیں بھئی او نا اجے کوئی دیہاڑے رہنا چاہندی۔ توں آکھیں میں اپنی نا حق رسائی نال اوہنوں چھوڑ کے آیا۔ نہیں۔ ہاں۔ میں اوہنوں آکھساں۔ ہاں۔ او گئی ہوئی ہے ہنی مون مناون۔ ہنی مون کیہدے نال؟ ہیں؟ کیہدے نال؟ اپنا چاچے دے نال۔ اوئے اللہ میرے، ککھ نہ رہوے تیرا۔ تے ہور؟ اوئے ہنی مون میں تیرے نال جاونا، چاچے دے نال جاونا ہے؟ بلا توں تے صرف میرے نال ہونا۔ صرف تیرے نال ہوندا ہے۔ اچھا، چلو ہور تو بہانہ، گل سن۔ میں آکھساں بھئی او تیسے نال ودھ گئی ہے۔ شاباش ای، شاباش ای، شاباش ای۔ ہاں، ہٹ کے میری عزت دی لیلامی کردی بیٹھا ہے۔ اچھا، ایہہ وی نہیں۔ چلو، میں آکھساں بھئی او نا فوت ہو گئی ہے تے پرسوں آ جاسی۔ مر ونج پراں، مگروں لہہ، مگروں لہہ جا، تے کل نوں مینوں گھر لے ویسے تے اگلے آکھسن زندہ ہوئی ودی ہے۔ ہاں، مڑ تو کوڑ دس۔ ایہو جیہا کوڑ نہ مار، جیہڑا گھاٹے والا ہووے۔ گل سن۔ سر توں تاں چمی لے سکدا۔ اوئے سر توں چمی نہیں لویندی، ککھ نہ رہوی تیرا۔ اتوں، اتوں۔ گل سن۔ ہاں۔ اپنے ڈوڈے توں تاں لے سکدا۔ لے، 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 لے۔ جا، دھیان نال۔ اگ لگی، ہن روندا نہ ونجیں، روون والا منہ نہ بناویں۔ آہا، لمبرداراں دی ٹیوب ویل چلدی پئی، اتھوں منہ ہتھ دھوتی جاویں۔ چلو ٹھیک۔ ٹھیک ہے؟ دھیان۔ ہاں، میں دھیان نال جاساں۔ یار۔ دھیاں بھیناں نہ وسدیاں سوہنیاں لگدیاں۔ مینوں آکھیا سوں، میں مڑ نکل گیا ہوں کم آپ وچ۔ یار، میں ایویں دو چار دن تنگ کرن واسطے آکھیا تے۔ ہاں۔ ہن لین آیا، بڈھڑی دی طبیعت خراب۔ میں کہیا دو دن لے کے جاندا۔ ہیلو۔ او بابا۔ بھنوئیا توں میرا تے منہ پراں کر۔ نہیں، نہیں، میں ویکھیا کوئی نہیں، میں جان تے ہی منہ تے لدیا جاندا۔ اک گل اک سیانے بندے کیتی آ۔ ہاں۔ بھئی سالے جیہڑے نا، شادی توں پہلے ہی چنگے لگدے ہن۔ ہاں۔ پرنیج وی وے نا، ہاں۔ ایں لگدے نے، کولوں لنگھیا جاندا ہے۔ ہاں۔ اگے سالے وی پہلے سالے ہوندے نے، جس ویلے پرنیج ویندا ہے نا، اس ویلے پچھے انج لتاں مریندے نے، جویں تباراں دے تھوتے مریندے۔ ویکھ۔ کی آکھے؟ مذاق پیا کرے نا۔ اللہ، اللہ، مذاق۔ تیویں۔ آ، میں اک تاں واجد بھرا نوں ملنا۔ ہاں۔ تے میں آکھیا، بڈھڑی طبیعت خراب آ تے بھین نوں لین آیا میں۔ ہاں؟ بھین نوں لین۔ تیری نوں لین آیا ہے، اپنی نوں لین آیا کھلوتا ہے۔ تے اپنی نوں جو لین آیا تھلا، او تاں ہن ڈاکٹر سرجن بنی ہوئی ہے۔ ہاں؟ اوئے سرجن نہیں بنی ہوئی۔ آکھ کوئی نہ، آکھ کوئی نہ۔ اوئے اتھے تے اتھے جنا ہن میں اپنے گھر تھلو آیا۔ جدوں انہاں دے آندے آ پچھاوڑے جتھے بال چھوٹا پیشاب کریندے، اوتھے دی بھین نے بہائی رکھیا۔ ساڈے گھر گیا ہے؟ اوہ گھر نہ گیا۔ پچھاوڑے۔ پچھاوڑے بیٹھا رہیا۔ گیا ہے؟ بھائی پچھاوڑے بیٹھا رہیا۔ ماں نور دے متھے کوئی۔ اچھا، بات سن۔ جا تے دسی۔ ہاں۔ بھئی اس ویلے منی دیاں رہیاں تہاڈیاں۔ نہیں تاں آتے وی تساں بڑیاں گلاں لکھائیاں، میں چپ کر تے لکھائی رکھیا۔ اچھا، جدے گئی ہے نا، کتے گھر ودی ہے؟ نہیں۔ ہور؟ اپنا ونڈوار نوں۔ دو، دو۔ لٹا او جیہا بہانہ بنیندا جیہڑا کوئی من لوے ونڈوار دی تے روتی کوئی نہیں۔ نہیں، نہیں، تاں تے وڈھن دئی ہوئی ہے دواڈیاں نال۔ ہائے، اجے نکی نکی ہے۔ نہیں، نہیں، بول مذاق میں تے نا، او، منجی جمے نے۔ منجی جمے۔ منجی؟ اوئے، منجی دا اے موسم نہیں لٹا۔ پتہ نہیں میرے ماں پیو تیرے چ ویکھیا کی آ۔ مڑ تاں توں دس۔ کدی گلی ہوئی ہے؟ ہاں؟ کدی گلی ہوئی ہے؟ تیری بہن تے او رل تے بازار دئی۔ اچھا، اچھا۔ آ جاندی ہے مڑ۔ ہاں۔ آ جاندی، تسی بہو۔ نہیں، نہیں، ایہہ ودھ جاویں نا، جے تو نہیں آونا۔ او پئی دسیندی آ، تیرے والے۔ ٹھہر جا، گل سنو۔ ہاں۔ اے نا انج اے، بی the ماں دی طبیعت خراب ہو۔ ہاں۔ تے توں ایہدے نال گل چا اپنی سوانی۔ اوئے، نہ آونا، ایہہ ٹھڈا آ دیا سائیں۔ میری۔ ہاں جی، چلو ٹھیک ہے۔ اگاں سنے نا۔ کدے گئی؟ ہاں؟ کدے گئی ہے؟ جس ویلے لٹھے پینا ہے، تینوں تو ہی نہیں پتا تے سیب تھانا ہے۔ ہن میں تو یار، مینوں وی کوئی دس پچھ۔ او گل سنے نا۔ بھرا دی ناراضگی وی نہیں جا سکدی۔ نہیں میری بھین، کی دساں تینوں؟ کلو آیا ہا تے اونوں چوری چوری ملن گئی آں گھر دے پچھاوڑوں۔ تینوں پتہ۔ نہیں تے گھر والی کون گئی؟ کوئی نہیں موں گئی۔ میرے بھرا نوں بس کھر دماغ ہے میرا بھرا، مینوں اوہدی کوئی سمجھ ہی نہیں آمدی پئی، اونوں بس غصہ چڑھیا ہویا۔ تے کے شے دا غصہ چڑھیا ہویا ہے؟ یار، میرے گھر والے نا کپڑے کوئی نہ لے، بس کپڑے والی مینوں تمنا نظر آمدی پئی۔ ہن وچلی گل دا مینوں کوئی نہیں پتہ، اونوں کیہڑی ناراضگی ہے۔ مینوں آہندا توں نہیں جاونا گھر۔ اچھا، پرنیندی نوں دوآ دے تے مریندی نوں تریا دے۔ میری بھین، میں کی کراں؟ میں تاں بڑی پریشان ہاں یار۔ میں آہنی توں گھر وگ جاویں، بندے گلاں کریسن میری بھین، توں انہاں نوں چھڈ، توں ہی گھر بناونا یا انہاں بناونا؟ تیرا گھر تاں میں بناونا۔ توں مینوں ایہہ دس، کپڑیاں دی کوئی گل ہے؟ ہاں؟ اوئے بندے لیندے دیندے آ چیزاں۔ ہن میرے بھرا دا حق بندا آئی نا، ایہہ لے کے چا دیوے آ یا او لے کے چا دیوے آ، انہاں دی آپس دی صلاح بنوائی، وچالے میرا کیہڑا قصور ہے؟ ہن میریاں آندراں ٹنگیاں ہوئیاں نیں، توں بھرا دی رو، تے توں گھر والے دی رو۔ تیرے بھرا نوں ہور کجھ وی نہیں۔ آ جیہڑی مجھی دے پٹھے کرنی آ، اونوں آپ کرنے پوندے، اونوں مڑ تکلیف ہوندی ہے تاں واسطے۔ اچھا میری بھین، میرے واسطے دعا کریں، میں اج کوشش کرنی آں، میں وینی آں گھر۔ ہاں میری بھین، گھر چنگا ہوندا ای، میں تے ایہو دسیساں تینوں۔ تے توں اپنے گھر نوں سنبھال۔ ٹھیک ہے بالی۔ ہاں، بڑی ٹھیک ہے۔ ہاں جی۔ اچھا، مینوں ایہہ دس۔ ہاں جی۔ توں جو میرے گھر روز آونی ہے۔ ہاں جی۔ تے میرے کانٹے پئے ہوئے ہن، توں تے نہیں چائے؟ نہیں، میں کی کرنے ہن؟ مینوں تے لگدا ہے کہ توں ہی چائے ہن۔ میں کی کرنے ہن؟ ماں کدے؟ میری امی گھر کوئی نہیں۔ کدے گئی ہے؟ او گئی ہے، پتہ نہیں کدے ول گئی ہے۔ اپنی کسی سہیلی ول گئی ہے۔ سویرا، مینوں صحیح صحیح دس، توں گھر میرے توں ہی ہونی ہے، ہور تے کوئی آمدا کوئی نہیں ہے۔ تے آپی میں چوری کر کے کرنے کی نوں؟ چلو، جس ٹائم تیری ماں آوے نا، اس ٹائم میرے گھر آویں، مینوں دسیں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ میں اوہدے کول پچھساں، چائے توں ہی ہے نا؟ مینوں تیری شکل توں ہی نظر آ رہیا ہے۔ ٹھیک ہے۔ اگر ہن تے مینوں دے چھڈ۔ آپی، میں تیرے ولوں چوری کر کے کی کرنا؟ اتوں میں تیرے ول وال چھکدی پئی، اتوں تیری چوری کراں؟ چلو ٹھیک ہے، تیری ماں آ جاندی ہے نا، میں اس نال گل کریساں۔ ٹھیک۔ ہاں۔ مڑ تے میں تیرے ہتھ والے چ دل آئی۔ میری اک بہن بنی ہوئی ہے طاہرہ۔ چنگی ہے، کوئی میں غلط کم کراں نا تاں مینوں سدھے رستے تے لیندی، آہندی، "نہ، نہ، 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 کوئی کم ایسا نہیں کرنا۔" کسے ویلے اونوں تاں لایا۔ اونوں کی؟ میرے کول اونوں اپنا ایتھے تھاں، اسی تھاں نہ تھوائیے۔ او جو ایڈی چنگی ہے تیرے واسطے تے میرے واسطے۔ میری بہن ہی تے تیری بہن وی، آکھ میری بہن ہے۔ میری بہن نوں لایا۔ حوصلہ دھرے نا، صبر دھرے نا۔ ہاں۔ او جو تیری بہن ہے، ہاں۔ تے میں آکھساں میری وی بہن ہے۔ ہاں۔ مڑ تاں ساڈے تریہاں دے وچ رولا نہ پے گیا؟ نہیں رولا پوندا۔ جیہڑی او ہے، او میری بہن ہے۔ ہاں۔ تے توں اوہدی بہن۔ ہاں، ٹھیک ہے۔ میرے نال مڑ تیرا لینتھ توئی۔ میرا تیرے نال، اوئے اللہ میریا، کی ہے تینوں؟ اچھا، اج ہک دوئے نال نا تسماں چائیے۔ کس دیاں؟ تلی دا تتھ نہ رہے، جی۔ ہنیر آوے، ہاں۔ بارش آوے، جھتھڑ آوے۔ اچھا۔ اساں نہیں ہن ہک دوئے نوں چھڈنا۔ تے ٹھیک ہے۔ تے اتھوں پچھے تندور والی میرا ایڈا دھیان رکھیا ای نا نورو، تینوں دساں۔ او کیویں دھیان رکھدی رہی ہے؟ ہاں؟ او کیویں دھیان رکھدی رہی ہے؟ یا میں جاواں نا تے میں شبو روٹیاں لا دے، گھیو لا تے دیوے، تے دوئیاں نالوں پہلے لا تے دے۔ او تیری بہن ہے نا، اس وجہ توں بہن بنی ہوئی ہے نا، اس وجہ توں او روٹیاں لا کے دیندی آئی۔ تے اے جیہڑا تیرے نا دماغ چ کیڑا، اے رناں والا، اے کڈھ چھوڑ، میتھوں علاوہ نا ہور کائی نہیں۔ او مڑ سڑمی توں تاں رہو نا، آپ رہنی ہے تے او گل بن گئی بھئی نہ کھیڈنا ہے تے نہ کھیڈن دیونا۔ نہیں، نہیں، ایسی کوئی گل کوئی نہیں ہے۔ تینوں پتہ میرا بھرا نہ آون دیندا، اس وجہ توں میں مجبور ہاں، کہ گھر تاں میں آونا چاہندی ہاں۔ توں مینوں ایہہ دس، او بھرا تیرا جیہڑا چھ چار دیاں مچھاں والا ہے، او سور طرح فٹ ہویا ہے، اس لاداں دے پیسے وی لے لین ساڈے توں، کسے تمی نوں اسے تے روپیہ نہیں دتا۔ چپ کر۔ اوئے ہن تاں اوہدے، ہن تیرا ڈر ہے۔ او کوئی سن ای لیسی تے اونوں دس چھوڑیسن بھئی تیرا بھنوئیا با کیا گلاں کریندا تے اس وقت مینوں رسا لونا۔ تیرے ساڈے توں لہندے دے پیسے لے تے سندل جیہا سوٹ تینوں رتا پوایا سو، او بہن دا ہتھ آواں۔ او نہیں، اس آکھیا میں بعد لے کے دیساں چا۔ ہاں۔ تینوں پتہ بلادری آ گئی ہے۔ سما مریسیں تاں نہیں؟ ہاں، خیر ہووے شالا۔ دس۔ او انج آ۔ تیرا وی میرے نال وعدہ ہویا ہویا سی، تینوں میں سوٹ لے کے دیساں۔ مینوں ہن گل یاد آئی۔ وس تاں سہی پہلے۔ نہیں، میں پیسیاں تے بیٹھی رہی تے سوٹ لے تے میں دیواں، واہ۔ تے بس تے او ہک دن دا ہی ہو جاوے تے وس ویندا ہے بندہ۔ نہ، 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 وسن انج ہوندے جیویں ساون دا بدل ہتلا تے وسدا ہے۔ ہک دن تے تنیوں میں تاں دن، چلو ایہہ تاں آئی بارش تے ودھ گئی۔ ہلے گل سن، جیہڑی او مٹھیائی نا تے ہر شے جیہڑی پینی ہے تالے چ رتھی ہوئی ہے۔ میں تاں اتھوں پچھے تالا بند تے ادھا آپ کھادا تے ادھا شبو دائی نوں کھوایا۔ کیا کیتا ای؟ ہاں، کیڑے پے جاونے آنا شے دے وچ۔ شالا تیرا ککھ نہ رہوے۔ اچھا، تے کیڑے پے جاونے۔ آ میری دل، آ میری دل، میری دل۔ تینوں پتہ کوئی نہ میں پُنج کے رکھ لئی ہاں۔ دس، دس میں گناہ ہو گیا۔ میرا تھانیدار، میری پوری سن تاں۔ ہاں۔ او توں سوانی ہے یا جلات ہے؟ میں جلات نہیں ہاں۔ میں او سنبھال کے رکھیا، میں بناونی آ اپنی۔ مینوں بھاویں مار لئیں، شبو ول نہ جاویں۔ میں اس دن ہی ویساں، اونوں میں آکھساں کمینی، میرے گھر والے نوں بھرا سمجھ کے وی لائی رکھے، ہاں، لائی رکھے۔ توں تاں اگے مویا ٹھرکی آ ہے، ہاں، تینوں ویکھن کوئی کر کے بلاوے، توں 100 دفعہ اس دن ویندا، ہیں؟ اوئے بس، پانی تاں لیا۔ کڈھ منہ وچوں، کڈھ، کڈھ، کڈھ جیہی بلا کھادی ہے، ہیں؟ پانی تاں لیا۔ پانی لے کے لگی، لگی اگ۔ اوئے، ہاں، معلوم ہوندا تھانے چ ردی رہی ہے مارن واسطے۔ ڈھگا کھڑی گیا راتی۔ او اج کل ہی چوراں پھڑنا۔ ایں ممو کی ڈھاریاں توں اگاں لگ گیا۔ میں کوئی نوں باہر نال گیا۔ اچھا، میں ہور گل کرے نا۔ ہاں، آ اک بندہ تے اس نال کم ہے۔ او سنا، ہاں؟ تبھی شادی جو کرائی ہے، ہاں۔ ہٹ کے لک کی گیوں؟ میں، تینوں پتہ شادی نویں نویں ہووے نا، تے مڑ سو کم دھندے ہوندے۔ ابے آکھیا، ہاں۔ میرا پتر، ہاں۔ میری ایہہ طبیعت خراب، تے توں ہی لازمی آونا شادی تے، میں چھٹی لے کے آیا ہوں۔ ہاں۔ 2 دن میرے کول آئے۔ ہاں۔ کل شام دا کھانا تہاڈا میرے آلا۔ ہاں؟ کل شام دا؟ کدی نوں کھادا؟ ہاں؟ نہیں، نہیں، بڑیاں دعوتاں ساڈیاں۔ موٹر کیوں نکل گئی؟ نہیں، نہیں، تھوڑا۔ توں جیہڑی شے آکھسیں نا، ہاں۔ برائلر نہ چلسی، ہاں۔ کٹا۔ کٹے کان نہیں دل تے بکرا۔ نہیں۔ جے بکرے کان وی نہیں دل تے مچھی۔ نہیں، ہور مچھی کان نوں نہ دل تے چٹنی۔ نہیں، ہور مسئلہ۔ جیہڑی شے تیرے گھر دی، ہاں۔ او اس کول پچھ لا۔ ہاں۔ جیہڑی شے او آہندی نا، او شے بنا سکدا۔ توں آیو بھرا۔ گل سن۔ پیا آہندی آ نجو تیری سوانی بہت سوہنی۔ ہاں؟ نجو پیا آہندی آ تیری سوانی بہت سوہنی۔ تے میں سوہنا۔ او تے دسدا ہی پیا۔ او وی ماشاءاللہ۔ لازمی منگدا۔ ساڈے پسند دی۔ او ساتھیا میں ٹاور نہیں ہوندا you phone والیاں دا۔ ہاں۔ او ساتھیا میں اس توں درات مار تے مر جاونا جے مینوں تلوں نہ ڈھیا تاں۔ جیہڑا اخبار تے بنیا ہوندا، اس توں؟ ہاں؟ جیہڑا اخبار تے بنیا ہوندا، اس توں؟ او نہیں، جیہڑا تہاڈی حویلی دی لام تے لگا ہویا وڈا۔ اچھا، ایہہ گل کر بھئی کل شام نوں توں مینوں فون کر کے دس سٹنا ہے۔ نہیں یار، ایہہ تاں مسئلہ جیہا ہے۔ ہن میں تینوں نکاح لگے ہوئے نے؟ توں بھرا ہے، نکاح لگے ہوئے نے؟ سارے نال دسینا۔ میرا خراب ہے۔ نہیں۔ ہور؟ سوانی جو ساتھیا پرنی تے آوے۔ ہاں۔ اوندیاں بندہ ساریاں دلاں منے۔ ہاں۔ تے مڑ او جاوے پیتیاں ول تے اودوں آکھے مینوں بھرا نہیں پیا جھلیندا۔ ہاں۔ اوہدے تے رولا۔ پچھاں کسے نال پھٹی ہوئی ہے۔ ہاں؟ پچھاں کسے نال پھٹی ہوئی ہے۔ اوئے حال اوئے، تے داڑھ اوئے۔ کی بنے؟ جی او پھٹی ہوئی ہے تے ہن میں تے اونج ہی پھٹ دیا۔ نوں گل سن۔ بندہ آپ سوچ لیندا ہے۔ ہاں۔ بھئی ایہو جے سور دے گل ایڈی سوہنی سوانی کون گھتیندا ہے؟ اوہو ہی گھتنی نے جس ٹھیٹھ اک چوئے ہوئے ہونا بھئی پیرا مگروں لوے جی ہو جائے اس توں دیو پراں۔ ایہہ مسئلہ۔ ہاں، ایہو۔ میں تے نجو پیا آہندی آ بھئی سوانی ویکھیاں بھکھ لاہندی ہے۔ نہیں، بھاویں جیڈی وی سوہنی آئی نا، جیہڑے 2 دن رہی ہے، ٹکر میں بڑا رج رج تے کھادا۔ اوئے ٹکر نال نہیں راہندیاں، ٹکر تاں پیکیاں نوں ہی کھاندیاں۔ ہاں۔ ہور سین ہوندا ہے۔ ہور تے سین۔ پیار محبت۔ ایہہ ساریاں دلاں تینوں بھین دسیندی؟ نہیں، بھین نہیں دسیندی، میں پرنے ہویا، وچ دو بال ہن۔ ہاں، سچیں اس گل دا تاں مینوں یاد ہی کائی نہ۔ گل سن، ہاں۔ 2 دن جو رہی ہے، ہاں۔ ول خدمت کیتی ہے۔ ہاں، ایہہ گل نا تیری، مینوں کسے بندے آکھیا بھئی سینہ تان تے رسے نا۔ اوئے سینی ہے تیرا۔ مینوں پیا آکھے، اسے اندے تارو، اسے مینوں جتی تے چا دے۔ متھا تی آکھے، اچھا مینوں جتی چا دے، متھا چدا لا۔ میں مڑ چا تے جراباں وی پوائیاں تے جتی وی پوائی، متھا سارا تھا متھا۔ مینوں پیا آکھے تے مینوں مٹھی تے بھارو، ڈنڈا سارا۔ میں ترے ڈنڈے بھریاں۔ متھا دھر وساونا، ابے آکھیا دھر وسا تے وی تھاویں۔ مڑ وی تھائی نہیں ہوندی پئی۔ ایہہ ہور رولا ہے۔ پچھاں نہیں پھٹی ہوئی۔ ہاں۔ تیرے ہی نقص ہے۔ ہاں؟ ہاں۔ میری سوانی بیودا جاندیاں تک میریاں پلیاں توں پیر ہتھ ہی نہ اس چایا۔ ہاں۔ تے جاندے تائیں میرے دلاں توں ہتھ نہیں چا۔ بھائی، سامان جو بندہ لے آوے، پیکنگ ہووے اوہدی چنگی، ہاں۔ تے وچوں نکلے گند۔ ہاں۔ تیرا مطلب سی؟ تینوں سمجھ۔ بندہ ٹھیک ہووے نا، ہاں۔ فٹ ہووے، ہاں۔ مڑ سوانی مٹھی بھردی ہے۔ ہاں۔ جے بندہ انفٹ ہووے، ہاں۔ مڑ سوانی نوں بندہ مٹھی بھردا ہے۔ تیرے وچ کوئی رولا ہے۔ توں مرے نہیں، میرے تے کوئی رولا ہووے۔ او کیوں اوتھے بیٹھی ہے اکڑ کے؟ ہن میرے عزت مت لون نہ سٹ۔ اجے تائیں تمبواں نے میں دتے ہوئے پیسے آلا تلو۔ او مڑ مڑ تسائی دے پئے آمدے ہوئے فوناں آلا تلو۔ ہاں، مینوں لوتاں نیودر چ دتے ہوئے تاریاں آلا تلو۔ اوئے ایہدے تائیں تاں بہوں پیسے دیونے۔ نہیں، اگر فرض کیتا سوانی کر کے لے کے آ جاویں، ہاں۔ مڑ قصائی وی ڈکی جاونا، یا ویکھنا، مڑ تمبو والے وی ڈکی جاونا۔ جانے مڑ انہاں نوں تاں میں تینوں چا تے وی دیساں۔ انہاں نوں دیون دی کوئی نہیں لوڑ۔ بس کارا دتی رکھیں، او آمدا رہسی۔ لعنتیا، میں تاں آکھیا توں میرے دکھ ونڈویں، توں الٹا میرے دکھ ودھائی۔ اچھا، گل سنو، ہن میرا تاں دل آ۔ توں انج کر۔ ہاں۔ آمین۔ بھرا بھراواں تے جان دیندے۔ دینا۔ بیلی آسے۔ ہاں۔ یاد ہے؟ سکول پڑھ یاد کا شا نہ دیوا، یاد کا شا نہ دیوا۔ والی مٹی تائی نا۔ یاد کا شا نہ دیوا، یاد کا شا نہ دیوا۔ تیری مینوں کوئی گل وی نہیں یاد۔ توں جا۔ ہاں۔ اوہدے بھرا مزمل توں، او جیہڑا دعا دے آوے، ایتھے پھٹاتے نہ چھڈو، پھیر نہیں کرنے، جاں جو لیٹ آئے۔ او تے یار بندہ ہی ترکڑا ہے۔ اوہدے کول جا۔ ہاں۔ اوہنوں منت ترلا کر، آ تلوں دولیاں لہو نے۔ گل سن۔ ڈسپرین دیاں۔ لعنتیا، میں تے ڈسپرین لیساں، یا جیہڑیاں لیساں، اوہدے انجے معلوم ترا جویں دانے والیاں لہو۔ بندوق دیاں پئی لہو اے۔ ہاں، بندوق دیاں نہیں، ہور؟ دانے والیاں۔ ہاں، دانے والیاں، آ جیہڑے کھارے چھڑکے ہوندے۔ انہاں نوں ہتھ۔ اوئے، اوئے، نہیں یار۔ ہور کیہڑی؟ اچھا، اچھا، آ پلکاں جیہڑے نکل آندے نے، او گولی کدی نکلی ہوئی؟ او لعنتا، جیہڑا بھڑولیاں دے وچ دسیندے نو۔ اچھا، او دانے۔ ہاں۔ کنک والیاں۔ ہاں، انہاں تو دولیاں لہو نے، تہاڈے دستے پائے جاسی، تہاڈے اُتے پرچہ ہو جاسی، تسی سارا ٹبر پھڑی جاسو۔ میں تیرے پچھے نا، ہاں۔ مزملے کی، ہاں۔ تیری سوانی چا کے لے کے آ جا۔ اللہ دی قسم لایا میں تاں مینوں انج معلوم ہوسی توں ضرور دتی ہے۔ اے مینا سہی، چندا بھرا ہے تاں۔ بے غیرت نہ ہووے تاں۔ اوئے ہوئے، ہائے تیرا ککھ نہ رہوے۔ اوئے، اے کیڈی بھاری ہے۔ چل مڑ۔ اوئے ہاں۔ جلدی چل، جلدی۔ چل۔ اوئے ہوئے، وے اگ لگے تینوں، چھوڑ کے پچھاں نس پئی نا۔ گل سن۔ ہاں۔ اے ساریاں نا، ہاں۔ کمزوریاں۔ ہاں۔ دُدھ پیوا۔ ہاں۔ دیسی گھیو کھوا مینوں۔ اچھا۔ ہائے۔ ہاں۔ زیادہ ہی کمزور آ۔ ہاں۔ بھائی۔ زیادہ ہی کمزور آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے؟ انشاءاللہ خیر ہووے۔ کی پیا آہندا؟ ہاں، میں کہیا انشاءاللہ خیر ہووے۔ اماں ہوری ٹھیک ہے؟ یار، اوہدی طبیعت تھوڑی جہی خراب ہے۔ چل چھورے، توں کپڑے چا۔ ہاں۔ چلیے گھر۔ او ہیلو۔ اچھا۔ تیرے ایتھے کپڑے چا تے چلیے گھر۔ ایہدے اُتے بڑے روپیے لائے ہوئے نو۔ اچھا۔ ہاں جی۔ روپیے؟ ایہہ کوئی 10,000 مولی نہیں جیہڑی میں کھیت چوں پٹ تے تینوں پھڑا چھڈنی۔ ساڈی تلی تے تھوڑا ہی رکھیا نہیں، او اپنے بھرا نے سدے، انہاں نے روٹی کھوائی ہے، سانوں کی دتا ہے؟ تے لعنتیو، جیہڑی بلادری تساں نیوندر لئی آ، تساں رکھی آ یا مینوں دتی آ؟ او ساڈی بلادری نیوندر پائی ہے، تیری بلادری نیوندر پائی ہے؟ انہاں دیاں دیداں میتھوں نے لئیاں۔ تے مڑ او تے توں آپ آکھیا پچھے آپ آکھیا۔ روٹی میں دیساں گیا۔ تے روٹی تہاڈے ٹبر دی ہتھی آئی آ، ساری تہاڈی توتی بلادری دی ہتھی آ۔ توں ٹبر دا ناں لیا ہا۔ چل توں۔ توں آکھیا روٹی میں دیساں۔ ٹھیک ہے نا؟ میں تاں اینوں گھلنی، بس۔ توں کیوں نہیں گھلنی؟ میری اپنی عزت تے مرضی، میرے نکاح چ بدھی ہوئی۔ تیرے نکاح چ تے میری بہن ہے۔ بس میں نہیں گھلنی، بس۔ جے میں طلاق لے لئی تاں موڑ؟ ہیں؟ طلاق لے لئی تاں موڑ؟ واہ، میں دتی تاں گل ہے نا۔ میں اتھوں عدالت چ لے لئی۔ اوئے عدالت والے نال میں موت لئی ساں، میں تاں نہیں گھلنی۔ کی؟ میری بہن اتھے بیان دے چھڈے نا، تینوں میں ٹنگا چھڈنا ای۔ تے اس بیان دیونے تے ہن، اپنے سوہنے دے بیان تے بھلا دیندی ہے۔ توں بھرا دے نال رہنا کیندے نال رہنا ہے؟ ہاں۔ او فیصلہ مڑ مڑ میرے ولوں ویندی پئی۔ تیرے ول نہیں ویندی پئی، او بھرا ول پیا ویندی ہے۔ تینوں میں آہندا پیا مزملی ودھ جا، تم ودھ جا سہی، لڑائی بن جاسی ایتھے۔ لڑائی بندی تے پئی بنے، میں لے کے جانی۔ میں نہیں گھلنی۔ میں لے کے جانی ہے۔ میں تینوں مار تے لوٹھے تے داند لئی جاونے۔ سچ نہ ہووے۔ کی ہو گئی؟ نہ جاویں توں۔ ہاں بھائی۔ میری سن گل۔ ہاں۔ مینوں تاں رولا کوئی نہیں، ودی رہوے، مینوں کیہڑی ٹینشن ہے؟ ہاں۔ میں تاں گھر جاندا پیا۔ ہاں، تے صحیح ہے۔ ہاں، بعد تیرے نال آپے جو ہونا، جو ہونا۔ میرے نال سی ہونا۔ تینوں کوئی نہیں پتا؟ نہیں۔ کی ہویا؟ جو کڑمیاں، باہر ٹردا پھردا کوئی نو؟ او میں تاں جدوں اتنا پرنیا میں گھروں نکلدا ہی نہیں۔ ہویا کی؟ شکر کر میں آ گیا ہوں۔ بلکہ نہیں۔ نہیں، نہیں۔ ہن میں لے نہیں جانی۔ ہاں؟ ہن میں نہیں۔ نہیں، نہیں، گل دس۔ حکومت اعلان کیتا ہے۔ ہاں۔ اس آکھیا ہے جنہاں دی نویں نویں شادی ہوئی ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ دلہن ہک مہینہ پیکے تے نہ رہسی۔ ہاں۔ تے دلہا جیہڑا ہے، ہاں۔ اونوں 50,000 ٹیکس۔ اے بابا، توں تاں گل سن۔ 50,000؟ میں جاؤں گا۔ نہیں، نہیں۔ نہیں، میں کوئی نہیں جاونا۔ گل تاں سن۔ میں نہیں جاونا۔ میں نہیں جاونا، ایہہ توں 50,000 دا دلہا مینوں ٹھوک۔ کہہ رہے ہیں، میں 50,000 میری سن گل، پہلے میری سن، پہلے میری سن، پہلے میری سن۔ توں رکھ۔ اینوں توں رکھ۔ نہیں، میں تیرے نال رہنا ہے۔ ادھے پیپیاں نال نوں ساری عمر رہی۔ میں ہن تیرے نال۔ گل سن، مہینے دی گل کیتی نے۔ ہاں۔ آئی جا۔ ایہدی بانہہ پھڑ۔ ہاں۔ اینوں بھاویں 2 مہینے نہ گھلیں، میتھوں ہن 50,000 نہیں بھریندا۔ ہائے۔